أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. اللہ تعالیٰ دی حمد و ثنا اور نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے ان گنت اور لا تعداد درود و سلام دے بعد آج 2 محرم 21 جولائی سن 2023 کا خطبہ جمعہ حسب وعدہ شہدائے اسلام دی عظیم قربانیاں اور بے مثال داستان دے موضوع تے ہوئے گا۔ اسلامی سال دا پہلا مہینہ محرم ہے، آخری مہینہ حج ہے۔ اہل اسلام مومنہ مسلمانہ دیاں سال دے آغاز دے اندر بھی سال دے اختتام اندر بھی سال دے وسط اوسط درمیان دے اندر بھی بلکہ سال دے ہر دن ہر رات اس تو بھی بڑھ کے ہمہ وقت اہل اسلام، اہل ایمان، اہل توحید اپنے مال، جان، وقت اور سوچ و فکر دی قربانی پیش کردے رہنے اور کردے رہنے کے قیامت تک۔ انہاں اہل ایمانہ دیاں داستانہ شہادتاں جانا پیش کرنیاں تاریخ اسلام دا ایک عظیم روشن باب ہے جس نو کھولن دے نال اہل ایمان دے دل روشن باغ ہوندے نے، اور جس طرح اہل ایمان خوش راضی اور اللہ تبارک و تعالیٰ دی تقدیر تے خوش راضی نے، کہ اللہ تعالیٰ نے انہاں دی قسمت دے اندر مقدر دے اندر شہادت لکھی ہے، اور انہاں دے وارثاں نو صبر و تحمل دا حکم فرمایا ہے۔ ورثاء نال ہمدردی دا اظہار فرماندیاں ہویاں فرمایا کہ انہاں دے متعلق غم نہ کرنا، فکر نہ کرنا، جنہ لوگاں نے تانوں تانے مارے نے، دنیا دیاں نعمتاں تو محروم ہو گئے نے،
بیویاں بچیاں تو محروم ہو گئے نے، مکانہ کوٹھیاں بنگلیاں قلعیاں تو محروم ہو گئے نے، باغات تو محروم ہو گئے نے۔ اللہ فرماندے نے ایسی کوئی بات نہیں، تسی سمجھتے ہو مر گئے نے، نہ نعمتاں تو محروم ہو گئے نے اگر محمد دے پیچھے نہ لگ دے صلی اللہ علیہ وسلم دے تے اس زندگی تو ہاتھ نہ دھوندے، او بچ جاندے محمد صلی اللہ علیہ وسلم تے لوگاں دے بچے جوان مروائی آندے نے، بچے یتیم ہوندے نے، بیویاں بیوہ ہوندیاں نے، بوڑھے والدین سہاریاں تو محروم ہوندے نے۔ لہذا محمد تو بچ جاؤ صلی اللہ علیہ وسلم، ورنہ یہ بہت سارے لوگاں نو مروا کے بچے یتیم کروا دے گا، بیویاں بیوہ کرا دے گا، بوڑھے والدین دے سہارے ختم کرا دے گا، کمائی کرنے والے جوان مر جان گے، محمد دے پیچھے لگ کے دنیا دیا نعمتاں تو محروم ہو جان گے۔ اے کچھ لوگاں مخالفاں کافراں مشرکاں دے نظریات سن، لوگاں نو اسلام تو بد زن کرن واسطے، محمد صلی اللہ علیہ وسلم دی تحریک نو نرم کرن واسطے، کمزور کرن واسطے ایہو جنیاں گلاں وہ لوگ کردے سن۔ جواب دے اندر اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر کئی ایک مقامات تے کئی ایک انداز دے نال اس بات دا جواب فرمایا ہے کہ وہ جو دنیا تو اللہ دی رضا دی خاطر یا محمد دے کہن تے دنیا تو چلے گئے نے، جانا دے گئے نے، انہاں نو لفظ موت مردے دے نال بھی یاد نہیں کرنا۔ کیوں جڑے قتل ہو گئے نے، مارے گئے نے، بیویاں بیوہ ہو گئیاں نے، بچے یتیم ہو گئے نے، بوڑھے والدین بے سہارا ہو گئے نے، نظر وہ نہیں آ رہے، دفن انہاں نو خود کر دیتا ہے، انہاں نو مردہ کیوں نہ کہیے۔ بیویاں انہاں دیاں شادیاں اگے کرنیاں نے، بچیاں نے یتیمی دی بنا دے ہوتے لوگاں کولوں تعاون بھی لینا ہے کہ آجے بھی انہاں نو موت شدہ مردہ نہ کہیے۔ تو اللہ فرما دینے کہ جن معنی دے اندر جس مقصد نال اے لوگ مردہ کہندے نے اس مقصد نال وہ مردہ نہیں، اے سمجھتے نے کہ اینا نعمتاں تو محروم نے، اینا نعمتاں تو محروم نہیں، اینا نالو آلہ اچھیاں بہترین ہمیشہ دیاں نعمتاں بیویاں اور اوتے انہاں نو غلمان بچے باغ جنتاں دے اندر اللہ تعالیٰ نے عطا فرمائے نے، وہ ہمیشہ ہمیشہ واسطے ہوتے زندہ نے، کھاندے پیندے نے، لیکن تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھتے۔ فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسہم، اے ہو جنیاں گلاں کرن والے لوگوں، اہل ایمان مسلمانہ دے متعلق اگر توانوں یقین نہیں محمد دی بات ہوتے تے میں اللہ آپ خود اس بات دی وضاحت کرنا، گارنٹی دینا، ضمانت دینا وہاں اینا دیا جانا ضائع نہیں ہو جائے، دنیا دیا نعمتاں تو بھی محروم نہیں ہوئے، اینا نالوں زیادہ نعمتاں انہاں نو رب دینیاں نے تے انہاں دیا جانا قیمتی بڑیاں نے۔ میں انہاں دیا جانا آپ بذات خود خرید لنیاں نے، مومنہ کولوں انفسہم و اموالہم، میں مال بھی خریدے تے انہاں دیا جانا بھی خرید لنیاں نے۔
انہاں تے میرے نال سودا کر لیا ہے بے ان لہم الجنت میں او دے بدلے دے اندر انہاں نو جنتاں عطا فرما دتیاں نے یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون اے اللہ دے راستے دے اندر قتل کردے بھی نے تے قتل ہوندے بھی نے اللہ دے باغیاں نو کافراں نو مخالفاں نو مشرکاں نو بدعتیاں نو بے دیناں نو قتل کردے نے انہاں دے ہتھوں آپ قتل ہو جاندے نے اللہ فرماندے نے وعدن علیہ حقا فی التوراۃ والانجیل میں انہاں لوکاں دے نال وعدہ کیتا ہویا ہے اج نواں کوئی مسئلہ نہیں کھڑا ہو گیا میں تورات و انجیل تو انہاں دے نال وعدہ کردا آ رہا جڑے نبیاں دے پچھے لگ کے جانا مال پیش کردے نے میں انہاں نو جنتاں عطا فرماواں گا والقرآن قرآن دے اندر بھی میرا ایک وعدہ ہے انہاں لوگاں نال وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ میں اعلان کرنا وا پیا تسی خوش ہو جاؤ اپنی اس بے تجارت دے ذریعے جیڑی تساں کیتی ہے رب نال تے جیڑا تساں اللہ نال عہد معاہدہ کیتا ہے بیعت کر کے جیڑا وہ اپنا وعدہ پورا کرے گا بیعت والا یعنی جان اللہ دے راہ وچ پیش کرے گا مال اللہ دے راستے اندر پیش کرے گا رب فرماندے نے اوہی بہت بڑے کامیاب نے تسی انہاں نو ناکام کہندے ہو پے تسی انہاں نو کہندے ہو دنیا دیا نعمتاں تو محروم ہو گئے نے میں کہنا کہ ہمیشہ دی زندگی پا گئے نے وہ جنتاں دے اندر کھاندے پیندے نے ولیکن لا تشعرون لیکن تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھ دے اللہ دے معاملات دے اندر علم غیب تے ایمان رکھنا یقین ہے جڑا بندہ اللہ دے دسے ہوئے علم غیب تے یقین نہیں رکھدا وہ بندہ ایماندار اور مومن ہی نہیں اسا جنت نہیں دیکھی اسا قیامت نہیں دیکھی قبر دا عذاب نہیں دیکھے ساڈے نال سجے کبے فرشتے نے اسا وہ نہیں دیکھے لیکن اسی اللہ دے کہن تے محمد دے کہن تے مننے ہاں صلی اللہ علیہ وسلم جی اسی یہ غیبی طور تے مننے ہاں تے پھر سانو یہ بھی مننا پائے گا کہ واقعی اللہ دی گل سچی ہے قرآن سچا ہے جو رب کہندا پیا وہ صحیح فرما رہا ہے میرے بھائیو اللہ تبارک و تعالیٰ نے مسلمانوں نو بڑیاں عزتاں عطا فرمائیاں بڑے مقام عطا فرمائے دن تے راتاں عطا فرمائیاں کہ انہاں راتاں انہاں وقتاں انہاں اندازاں نال جہاد نال مال نال جان نال تسی اپنے رب نو راضی کر کے جنتاں خرید سکدے ہو تے میرے نال تسی سودا کر سکدے ہو دنیا تے آئے نے لوگ انہاں نے انہاں مقاماں تو انہاں وقتاں تو انہاں دناں تو فائدہ اٹھایا ہے دن کیڑے نے محرم حرمت والا مہینہ ہے عزت والا مہینہ ہے وقار والا مہینہ ہے شان والا مہینہ ہے اس مہینے دا تعلق کسے دی پیدائش تے کسے دی موت نال نہیں نہ حسین دے نال نہ حسن نال نہ علی نال اے تے اس دن تو اللہ فرماندے نے اِنَّ عِدَّةَ الشُّهُورِ عِندَ اللَّهِ اِنَّ عِدَّةَ الشُّهُورِ عِندَ اللَّهِ 12 شَهْرًا فِي كِتَابِ اللَّهِ يَوْمَ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ اللہ تبارک و تعالیٰ نے اس دن تو انہوں عزت عطا فرمائی شان عطا فرمائی مقام عطا فرمایا جس دن تو اللہ تبارک و تعالیٰ نے یوم خلق السماوات والارض زمین و آسمان نو پیدا فرمایا ہے اجے تے نسل انسانیت دا انسان اول آدم ہی پیدا نہیں ہویا
لہذا اس مہینے دا تعلق کسے دی پیدائش کسے دی موت شہادت نال نہیں، اے اس دن تو اللہ تبارک و تعالیٰ نے رکھیا ہے یوم خلق السماوات والارض، جس دن تو اللہ نے زمین و آسمان پیدا فرمائے، منہا اربعۃ حرم، چار انہاں وچوں حرمت والے نے، 12 مہینے نے سال دے تے انہاں چوں 4 نے حرمت والے، احترام والے، عزت وقار والے، ذالک الدین القیم، اے ہے دین مضبوط تے محکم۔ کیڑے نے 4؟ اسلامی سال دا پہلا مہینہ محرم ہے، جو ترتیب دے لحاظ نال تیسرا ہے۔ حرمت والے مہینیاں دے وچوں پہلا ذی قعدہ ہے، دوسرا ذی الحجہ ہے، تیسرا محرم ہے تے چوتھا رجب ہے۔ حرمت والے مہینیاں چو ایک مہینہ محرم دا ہے، اینی شان والا ہے، میرے پیغمبر محمد نے فرمایا جیڑا اے دا نامی دا روزہ رکھدا ہے، میں امید کرنا اللہ او دے پورے سال دے گناہ معاف فرما دے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مکے دے اندر بھی روزہ رکھدے ہوندے سن، محرم دی 10ویں دا، تے مدینے دے اندر گئے نے، اوتھے بھی رکھ دے سن۔ مدینے دے یہودی بھی رکھ دے نے، نبی پوچھ دے نے تسی کیوں رکھ دے ہو، کی وجہ ہے؟ مدینے دے یہودی کہندے نے کہ اس دن اللہ نے سانو بنی اسرائیلہ تو نجات عطا فرمائی سی، اسی سمندر چو پار لگ گئے سان تے فرعون ڈوب گیا سی، سانو رب نے نجات دیتی سی، اسی اس دن دے شکریہ دا اے روزہ رکھنے آؤ۔ میرے نبی فرماندے نے اسی موسیٰ علیہ السلام نال زیادہ عقیدت تے محبت رکھن والے ہیں، اسی بھی یہ رکھاں گے۔ حالہ رکھ دے تے پہلا بھی ایسا نا، انہاں نو یقین دلان واسطے او جو آندے سن کہ اے مخالف نے موسیٰ علیہ السلام دے، جویں ہن سانو لوگ کئی آندے نے اے اہل حدیث فلاں بزرگاں دے مخالف نے، فلاں فقہ دے مخالف نے، اسے کسے صحیح ولی دے منکر نہیں، کسے صحیح اسلامی فقہ دے منکر نہیں، اسی او دے منکراں جو شریعت دے خلاف گل کردا ہے، اسی انہوں ولی نہیں مندے، جو فقہ دی کسے کتاب وچ قرآن و حدیث دے خلاف گل ہے انہوں نہیں مندے۔ میرے نبی انہاں نو یقین دلان واسطے کہندے نے کہ اسی بھی موسیٰ علیہ السلام نال حق رکھنے ہاں، محبت دا اظہار کرنے ہاں، لہذا سے بھی روزہ رکھا کریں گے۔ نبی کریم روزہ رکھ رہے نے، یہودی بھی رکھ رہے نے، صحابہ اکرام دا ذہن جیڑا ہے وہ تحقیق والا سی، نبی کول بہ کے کہندے نے اللہ دے رسول تسی دوسریاں کماں وچ کہندے ہو یہودیاں دی مخالفت کریا کرو تے روزے وچ اسی انہاں دی موافقت کری جانے ہاں۔ میرے نبی فرماندے نے اچھا اگر میں آئندہ سال زندہ رہا تے 9 دا روزہ رکھاں گا، آئندہ سال زندہ رہا 9 دا روزہ رکھاں گا۔ صحیح مسلم شریف دے اندر صرف 9 دا ذکر ہے، 9 10 یا 10 11 دا کوئی ذکر نہیں۔ یہ لوگاں خود یہ ترجمے تفسیراں اپنی مرضی نال کیتیاں تاویلاں کر لیاں جی 10 دا تے پہلا ہی رکھ دے سن، ہن آکھیا میں 9 دا رکھاں گا۔ 20 جڑا ترجمہ مولوی کہتا نا 9 دا 20، یہ 20 دا ترجمہ غلط ہے۔ میرے ویرو نبی کریم نے فرمایا میں زندہ رہا تے 9 دا رکھاں گا۔ طبرانی کبیر دے اندر ایک حدیث بڑی وضاحت دے اندر آ گئی ہے، نبی کریم نے فرمایا اگر میں زندہ رہا روزہ 9 دا رکھاں گا، 10 دے
اجر و ثواب دے فوت ہون دے ڈر تو خطرے تو کہ کدرے عاشورے دا ثواب نہ ضائع ہو جائے روزہ 9 دا رکھاں گا۔ یہ مطلب ہے کہ روزہ تے 9 دا ہی رکھنا ہے۔ یہودیاں دی مخالفت کرنی ہے 10 دا نہ رکھ کے، تے جے 10 دا بھی رکھنا ہی سی تے پھر اے گل کہن دی لوڑ کیڑی سی کہ 10 دے فوت ہون دے خطرے تو میں 9 دا رکھنا ہے۔ جے نال 10 دا رکھنا ہوندا تے پھر رکھنا سی تے او دا اجر تے پھر ملنا ہی ملنا سی، پھر او دے فوت ہون دے گل کہن دا کی معنی سی؟ اے دا مطلب ہے کہ روزہ صرف 9 دا ہے، اجر جڑا 10 والا ہے وہ 9 نو ملے گا تے 10 نو نہیں رکھنا۔ یہودیاں دی مخالفت اندر جڑے کہندے نے جی 9 10 دا وہ پھر مخالفت نہ ہوئی وہ تے ایک ہور ود رکھیا گیا۔ میرے ویرو حقیقت اے دے اندر اے یہ تو حرمت والا مہینہ ہے، احترام والا مہینہ ہے، عزت والا مہینہ ہے۔ قدر کرو، روزے 2 نہیں 4 نہیں 5 10 رکھو 20 رکھو، رب نے تانوں توفیق دیتی ہے۔ بڑے عزت والے روزے نے، احترام والے روزے نے، محرم دے روزے حرمت والے۔ نیکیاں کرو، صدقے خیرات کرو انہاں مہینیاں دے اندر۔ اللہ نے وقت رکھے نے، ٹائم رکھے نے جنہ دے اندر زیادہ اجر عطا فرماندے نے۔ جس طرح 9 حج دا روزہ رکھن والے انو اللہ تعالیٰ 2 سالاں دے روزیاں نالوں زیادہ اجر عطا فرماندے۔ اسی طرح 9 محرم دا روزہ اگر کوئی رکھدا ہے تے نبی فرماندے نے میں اللہ کو امید رکھنا کہ رب اس بندے دے پورے سال دے گناہ معاف فرما دے گا۔ یہ ہن جمعے نو بندا پیا اگلا، اج کنی تاریخ ہے 2 محرم دی تے جمعے والے دن بنے گی 9۔ آئندہ جڑا جمعہ آ رہا ہے اس جمعے نو 9 بنے گی اور انشاءاللہ اسی او دا روزہ رکھاں گے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حرمت والے مہینے، احترام والے مہینیاں دی عزت وقار جو بیان فرمایا ہے او دے مطابق انسان اگر زندگی گزارے تو انشاءاللہ انسان نو کسی قسم دی کوئی پریشانی نہیں آئے گی۔ میرے نبی کریم محمد صلی اللہ علیہ وسلم اس دنیا تے آئے نے تے آ کے لوکاں نو گمراہی تو نکالے آئے، جہنم دے راستے تو انہاں نو بچایا ہے، جہنم چو کڈ کے تے جنت دے راستے تے انہاں نو چلایا ہے۔ اللہ دے پیارے پیغمبر دے ساتھیاں نو رب نے اجر کیوں عطا فرمائے نے، صحابہ دا مقام کیوں ہے، رب نے انہاں نو شہادتاں دیاں ڈگریاں کیوں دتیاں نے۔ لوگوں یہ بھی ذرا گل سمجھ لینا، گل بڑا قیمتی جملہ ہے، سمجھو گے تے سمجھ آئے گی، لیکن ادو جدو بندہ گل وال دھیان کردا ہے صحابہ نو انیاں عزتاں کیوں ملیاں نے، اسی گل دے نال جملے دے نال رضی اللہ عنہ کیوں کہنے ہاں؟ انہاں نے محمد دی گل نو فوراً تسلیم کر لیا ہے۔ انہاں نو اینا یقین سی کہ محمد دے منہ دے وچوں گل نکلی ہوئی غلط نہیں ہو سکتی، جویں محمد نے کیا ہے وہ بالکل سچ ہے۔ ساڈے ویکھن وچ غلطی ہو سکتی ہے، ساڈے کم کرن وچ غلطی ہو سکتی ہے، محمد دے بیان کرن وچ غلطی نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم۔ ایمان تے اسی بھی رکھنے ہیں، یقین تے اسی بھی رکھنے ہیں، لیکن ساڈا او ایمان نہیں، او یقین نہیں، اسی سوچاں وچ پہ جانے ہیں، اسی شش پنجیاں دے اندر پہ جانے ہیں، اسی غور و فکر کرنا شروع کر دینے ہیں۔ صحابہ ایک گلاں نہیں سن کردے، او ایمان رکھ دے سن کہ محمد رب دی مرضی دے بغیر نہیں بولدا۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، محمد رب دی مرضی نال بولدا ہے، محمد جو کہندا ہے او
ہو جاندہ ہے، محمد دی گل وچ شک نہیں ہو سکدا۔ میرے ویرو میری اماں بہنوں، اسی اسے واسطے رب دا واسطہ دے کے تانوں کہنے ہاں، امام اپنی جگہ تے، پیر اپنی جگہ تے، استاد اپنی جگہ تے، مولوی اپنی جگہ تے، مذہب اپنی جگہ تے، لیکن محمد دے مقابلے دے اندر نہ کوئی پیر ہے، نہ کوئی امام ہے، نہ کوئی مذہب ہے۔ جدوں محمد دی گل آ جائے گی تے ساریاں دی چھڈنی پے گی، جے نہیں چھڈے گا تے ایماندار نہیں ہوئے گا۔ صحابہ دی یہ ہوئی خوبی سی کہ انہاں نے دنیا دے اندر کسے دی گل دی پرواہ نہیں کیتی، جدو محمد دی گل آ گئی ہے تے او دے تو جاناں بھی قربان کر دیتیاں نے۔ یہ ہوئی انہاں دی ایک بڑی خوبی سی۔ میرے ویرو ذرا توجہ فرماؤ، میرے نبی نے پھر اعزاز بخشیا، مرآنی مسلمان او را مرآنی حرم اللہ علیہ النار۔ جس بندے نے ایمان دی حالت نال مینوں ویکھ لیا، او دیتے رب نے جہنم دے اگ حرام کر دیتی ہے۔ جے مینوں نہیں ویکھ سکیا، میرے کسے ویکھن والے صحابی نوں بھی انہیں ویکھ لیا ہے تے رب نے او دیتے بھی جہنم دے اگ نو حرام کر دیتا ہے۔ اے صحابی دا مقام ہے، صحابی نو ویکھن نال ہی بندے تے جہنم دی اگ حرام ہو جاندی ہے۔ اللہ تعالیٰ او دیتے جنت واجب کر دیندے نے۔ جنوں ویکھن والے نو پاک کردا ہے تے جنتی بنا دے، تے او دیتے جہنم حرام کردہ، جنوں ویکھیا ہے او دیتے جنت کیوں نہیں واجب۔ اس واسطے رب فرماندے نے میں خرید لیا ہے مومنہ دے کولوں، انہاں دیا جاناں نو، انہاں دیا مالاں نو، انہاں دے بدلے اندر میں انہاں نو جنتاں عطا فرما دتیاں نے۔ کیوں؟ انہاں رب نو ویکھیا ہے بھائی، انہاں جنت نو نہیں ویکھیا، انہاں رب نو نہیں ویکھیا۔ سودا ہو گیا ہے، یقین پکا ہے۔ سمجھن واسطے تے بڑے رب نے ذرائع دے دیتے نے، وسائل دے دیتے نے، آن لائن کم ہوندے نے پے، ٹیلی فون تے غیر ملکاں دے اندر تجارتاں ہوندیاں نے پیاں، ہن تے ویڈیو کالاں ہو جاندیاں نے، لیکن پھر بھی دھوکے ہو جاندے نے، وکھاندے کچھ نے، کردے کچھ نے۔ لیکن انہاں صحابہ نو نبی دی گل تے بڑا اعتماد سی، یقین سی کہ محمد دی گل وچ شک نہیں ہو سکدا۔ میرے ویرو ذرا توجہ فرماؤ، اعلان کیتا میرے نبی نے، دنیا دا کوئی ایسا اعلان نہیں میرے نبی نے جنگ واسطے کیتا ہوئے، جہاد واسطے کیتا ہوئے، نبی دا ٹارگٹ مال دا پورا نہ ہویا ہوئے، نبی دے یار پورے نہ ہوئے ہون۔ جدوں بھی جس مجلس وچ میرے نبی نے اعلان کیتا ہے، لوکاں نے مال بھی پورا کیتا ہے، افراد بھی پورے کیتے نے۔ ایک کوئی وجہ سی کہ انہاں نو رب نے ڈگریاں دے دیتیاں نے دنیا دے تے، رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہو گیا اور میرے تے راضی ہو گیا۔ ذرا جملہ سنو، رضی اللہ عنہم، رب انہاں تے راضی ہو گیا۔ چاہیدہ تے انسی نہ کہ او رب تے پہلا، لیکن رب فرماندے نے میں پہلا انہاں تے راضی، پھر وہ میرے تے راضی ہو گئے نے۔ رب فرماندے نے میں پہلا انہاں تے راضی ہو گیا ہاں، میرے تے وہ راضی ہو گئے نے، میں انہاں نو دلیل دے دیتی ہے، گارنٹی دے دیتی ہے، بے فکر ہو جاؤ۔ اس سے واسطے پھر میرے محمد نے بھی اعلان کر دیتا ہو، میرے ساتھیوں، میرے یارو، رب والو اعلان آ گئے نے، ان میں بھی اعلان کرنا، مینوں تواڈے کولوں شرک دا کوئی خوف تے خطرہ نہیں۔ آج اصل گل جنوں کنیاں مولویاں بددیانتاں نے، بدعتیاں نے ایک کہہ دیتا ہے کہ جی میری امت شرک کرے گی نہیں، ساری امت شرک نہ کرن دی گارنٹی نبی نہیں لئی، نہ کوئی اس طرح دا لفظ ہے۔ انہاں صحابہ دے بارے وچ جنہاں صحابہ نے رب نال وعدے کیتے تے رب نے وعدے پورے کر دیتے نے، رب آندا میں انہاں تے راضی ہو گیا، جنتی ہو گئے نے، اللہ نے انہاں نو گارنٹیاں دے دتیاں نے۔ اسی طرح ہی جویں کسی یونیورسٹی دے اندر پڑھن والا کوئی طالب علم، کسی مدرسے اندر پڑھن والا، کسی ادارے اندر کوئی کام سکھن والا، کام سکھ کے سند لیندا ہے، ادارے دا مالک انہوں لکھ دیندا ہے
کہ مینوں ہن تیرے متعلق کوئی شکایت نہیں آئے گی، تو جس جگہ تے بھی کام جا کے کرے گا پاس ہوئے گا، کوئی تینوں خطرہ نہیں۔ اس واسطے تو بیٹا پاس ہے، میں تینوں سند دے دینا وا۔ رب نے محمد دے پڑھائے ہوئے طالب علماں دا امتحان آپ لے آئے، دنیا تے کسے بندے نو ممتحن نہیں بنایا کہ کوئی بندہ ڈنڈی نہ مار جائے۔ محمد دے پڑھائے طالب علم، محمد دی یونیورسٹی دے پڑھے ہوئے طالب علماں دا امتحان رب آپ لیندا ہے، اس واسطے کہ کسے نو محمد تے اعتراض نہ ہوئے۔ جڑا محمد تے کرے گا وہ میرے تے کرے گا، جے میرے تے کرے گا تے مومن ہی نہیں رہے گا۔ اور رب نے آپ امتحان لے کے پاس کر دے، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ اللہ فرماندے نے لوگو گل سن لو، میں انہاں دے دلاں دا امتحان لے آئے، تقوی تے پرہیزگاری دا مینوں کوئی شک نہیں۔ آنے صحابہ ادھی تے مسیح تے اعلان کریے نا بل تارنا ہے، وہ بندہ سر ہی تھلے کر لیتا، وہ تو آنکھاں کرتا ہی نہیں کہ متے مولوی صاحب مینوں ویکھ کے تے میرا نا ہی نہ لین، میں کدی کسے دا نا نہیں لیا۔ وہ لوگ تے جانا پیش کر دیندے نے، وہ لوگ اللہ دے اعلان دے اتے، محمد دے فرمان دے اتے، جو کہندا ہے محمد پچھے نہیں ہٹ دے، اسی اگے ہوندے ہی نہیں، وہ پیچھے ہٹ دے ہی نہیں، فرق نہیں۔ میرے نبی نے اعلان کیتا ہے جہاد واسطے، اعلان سن دے نے۔ سوچو میرے ویرو بزرگو دوستو، داستان شہیداں، شہید کون ہے، کنوں آندے نے، صحابی کون ہے، ایماندار کون ہے، جنتی کدوں بنتا ہے، اودیاں شرطاں کی نے۔ ادھر اعلان ہوندا ہے، میرے نبی اعلان فرماندے نے، 4 بیٹے نے، عمر ابن جمود آپ معذور ہے، لت تو معذور ہے، لت کم نہیں کر دی تے گھر وچ 4 بیٹے نے، باپ انہاں دے نال بحث کردا پیا۔ بیٹے کہندے نے ابو جی اعلان ہو گیا جہاد دا، اسی جہاد وچ جانا چاہنے ہاں۔ باپ آندا ہے پترو میں جہاد وچ جانا چاہنا وا۔ بیٹے کہندے نے تہاڈی عمر نہیں، تسی بڑھاپے نو پہنچے ہوئے ہو، تہاڈے تے ہن کوئی جہاد فرض نہیں، تسی لت تو بھی معذور ہو۔ کہندے نے نہیں میں جہاد وچ جانا ہے۔ انہاں دا جھگڑا عدالت مصطفیٰ دے اندر آ جاندا ہے، حضور دی عدالت وچ جھگڑا آ جاندا ہے۔ کہندے نے بیٹے اللہ دے رسول ابو ساڈے ضد کردے نے جہاد وچ میں جانا ہے، دیکھو انہاں دی لت نہیں کم کردی، اسی آنے ہاں اسی جانے ہاں، تسی گھر بوو، تسی وڈیرے ہو، تواڈے تے جہاد کیڑا فرض ہے۔ عمر ابن جموع کہندے نے اللہ دے رسول میں اے چاہنا وا جویں میں معذوری نالے تے دنیا تے چلنا وا، میں رب دی جنت وچ بھی اسی طرح چلاں۔ اللہ دے رسول فرماندے نے تینوں اجازت ہے تم ہی جا سکنا ہے، جے تیری خواہش نہیں ہے میں جہاد وچ جا کے جان دے کے اس طرح جویں معذوری نال اسی طرح چلنا، میں ایک لت نال دنیا تے میں جنت وچ بھی ایک لت نال چلاں تے رب نو ثابت کر دیاں کہ تو مینوں ایک ہی دتی سی، جویں دی دتی سی میں او تیرے راہ وچ ہی دے کے تے آ گیا واں۔ نبی نے اجازت دے دیتی عمر ابن جموع نو جہاد دے اندر جان دی، شہادت ہو جاندی ہے۔ حضرات ذرا توجہ فرماؤ، شہادت ہو جاندی ہے، بیٹے بھی شہید ہو جاندے، آپ بھی شہادتاں پاندے نے۔ میدان جہاد دے اندر محمد دے اعلان دے اتے مال بھی پیش کر دینے، جانا بھی پیش کر دینے صلی اللہ علیہ وسلم۔ محمد نو کوئی شکوہ نہیں ہوندا کہ میرے ساتھیاں میری گل نہیں منی، اے تے عمر ابن جموع دے بچیاں دی گل ہے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کنے صحابہ نے کنیاں او اپنیاں جانا کس انداز نال پیش کر دے ہوندے نے۔ جنگ موتا دا ذکر سنیے، نبی کریم نے 3 کمانڈر تیار کیتے نے، حضرت زید، جعفر ابن تیار علی دے بھائی نے،
عبداللہ ابن رواحہ ترتیب بھی دے دیتی ہے، اے میرے ساتھیوں سب تو پہلا جھنڈا اسلام دا زید اٹھائے گا۔ زید جدو شہید ہو جاندے نے میدان جہاد دے اندر، فوراً اگے بڑھ کے نبی دی ترتیب تے نصیحت دے مطابق جعفر ابن تیار جھنڈا اٹھا لیندے نے، میدان کارزار دے اندر لڑ دے نے، جنگ کر دے نے، قتل کر دے نے، پھر شہید ہو جاندے نے۔ بازو انہاں دا سجا کٹیا جاندا ہے، کھبے وچ فوراً جھنڈا اٹھا لیندے نے، کھبا بھی کٹیا جاندا ہے، ظالماں نے کٹ دیتا ہے، فوراً اپنے دنداں دے نال جھنڈا اٹھا لیندے نے۔ گل سننی بڑی آسان ہے، بازو کٹ جانے تے منہ نال جھنڈا اسلام دا اٹھانا بڑی بات ہے۔ ساڈے تے پیر وچ کنڈا چب جائے تے اسی مسجد وچ نہیں آندے، تندرست بھی نہیں آندے۔ جھنڈا دنداں نال اٹھایا ہویا ہے، اخیر ظالماں نے وجود تے بھی حملہ کر کے جعفر ابن تیار نو شہید کر دیتا ہے۔ نبی کریم دے کول خبر آندی ہے، میرے نبی دے آنسو بہ جاندے نے۔ جعفر تیار دے گھر آ کے تے کہندے نے اسماء بنت امیس نو، اسماء بنت امیس نو کہندے نے چاچے دا، اللہ اکبر، رشتہ بھی عظیم ہے۔ علی رضی اللہ تعالیٰ عنہ دے بھائی نے اسماء بنت امیس نو کہندے نے جعفر تیار دی بیوی نو، اسماء کی کرنی ہے بھائی؟ اسماء کہندی ہے حضور میں بچیاں واسطے کھانا تیار کرنی ہے بھائی۔ نبی کریم دے آنسو آ گئے، فرماندے نے اسماء جعفر شہید ہو گئے نے۔ اسماء نو بڑی تکلیف ہوئی، بڑیاں رویاں، حضور بچے جعفر دے یتیم ہو گئے نے، میرا کی بنے گا؟ فرمایا صبر کرو۔ میرے نبی فرماندے نے اسماء میں ویکھیا جعفر نو جویں پرندے چل دے نے ٹر دے نے پراں نال، میں جعفر نو جنت وچ اڈدیا ہویا ویکھیا ہے۔ حوصلہ بڑا دیتا ہے میرے ویروں، میرے محمد نے جعفر رضی اللہ تعالیٰ عنہ دی بیگم نو۔ بہرحال وقت آیا، اے بیوی ہے جعفر تیار علی دی بھابی ہے۔ کچھ عرصے دے بعد، عدت گزرن دے بعد ابو بکر صدیق نے اے دے نال شادی کیتی ہے۔ توجہ ذرا کرنا، اصل مسئلہ کدی نہیں تسا سنیا۔ رونا سوکھا ہے، پٹنا سوکھا ہے، اعتراض کرنے سوکھے نے، تیر مارنے سوکھے نے، تلوار چلانی سوکھی ہے، حقیقت سمجھنی بڑی اوکھی ہے، لیکن بندہ توجہ کرے تو سمجھ آ جاندی ہے۔ علی دی بھابی ہے، علی بھی موجود نے، علی بھی زندہ نے، لیکن اسماء بنت امیس نال شادی کنے کیتی ہے؟ ابو بکر صدیق نے۔ شادی وچ علی شامل ہے نے کہ نہیں؟ میں بڑی گل سمجھائی ہے، جے تہاڈی عقل کام کرے توجہ کرو۔ پھر ابو بکر صدیق فوت ہو جاندے نے، پھر اسے اپنی بھابی جعفر تیار دی بیوی جو ابو بکر نے کیتی ہے، ابو بکر دے بعد علی پھر اے دے نال شادی کر لیندے نے۔ اس جگہ تو، اس واقعہ تو، اس موقعہ تو سمجھ آندی ہے کہ علی نو ابو بکر نال کوئی اعتراض نہیں۔ ابو بکر دے ایمان تے علی نو کوئی شک نہیں، ورنہ اپنی بھابی دا نکاح ابو بکر نو
نہ دیندے انہاں دی بیعت نہ کردے انہاں دے پیچھے نمازاں نہ پڑھدے امیر المومنین نہ مندے انہاں دا عہدہ قبول نہ کردے میرے ویرو میں عرض کرنا چاہنا اللہ دے پیارے پیغمبر محمد رسول اللہ ساتھیاں نو تیار کردے نے جہاد واسطے جدوں اعلان کردے نے کوئی ساتھی ایسا نہیں جڑا پیچھے رہ جائے ایک جگہ تے 3 ساتھی پیچھے رہ گئے نے ایویں سلائی کردے ہی رہ گئے نے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم انہاں والوں منہ پھیر لیا میرے ویرو توجہ فرماؤ تساں کدی اس گل تے غور نہیں کیتا اللہ فرماندے نے ثلاثۃ الذین خلفوا اے 3 بندے پیچھے رہ گئے نے جدوں 3 بندے جہاد وچ نہیں گئے نبی دا اعلان سن کے نبی واپس آئے نے تے عذر کرنا چاہتے نے لیکن دل وچ پھر خیال آیا اساں جھوٹ بولیا تے رب نے محمد نو دس دینا جھوٹ بول دینے پہ اسی پھر منہ بخان والے نہیں رواں گے لہذا سچی گل کر دینے آندے نے یا رسول اللہ عذر تے کوئی نہیں سی ایویں بہانیاں نلی رہ گئے ہونے لگے جانے اج میں اسی آنے چلو جی پڑھ لینے جمعہ اجے مولوی صاحب لگے نے جدو چھٹ دین گے وہ ہولی ہولی وہ بھی رہ جاندا ہے اندیاں جماعت بھی لگ جاندی ہے اسی طرح انہاں دا حال ہویا سی 3 بندے پیچھے رہ گئے نے میرے نبی کریم دے سامنے واپسی تے انہاں نے عذر پیش کیتے نے اللہ دے رسول نے انہاں دا عذر قبول نہیں کیتا انہاں دا عذر قبول کوئی نہیں کیتا اللہ دے رسول نے اس حد تک پابندی لگا دیتی ہے کہ انہاں دے سلام دا جواب بھی نہیں دینا ایمان ذرا ویکھنا صحابہ نو جنتاں کیوں ملیاں نے شہادتاں کیوں ملیاں نے جنت دے سرٹیفکیٹ کیوں ملے نے انی عزت وقار کیوں ملیا ہے جدو نبی نے بائیکاٹ کروا دیتا ہے سوشل بائیکاٹ ہو گیا ہے کسے بندے نے انہاں دے سلام دا بھی جواب نہیں دینا جیڑا نبی کہندا ہے پیا باہر نکل کے لوکاں نو سلام آکھیا کرو اج انہاں نو کہندا ہے جواب بھی نہیں دینا اے تنبیہ بھی اسلام دے اندر موجود ہے کہ کسے دی اصلاح کرن واسطے کسے نو ڈانٹنا بھی پیندا ہے میرے نبی رحمت اللہ العالمین نے آپ اعلان کر دیتا ہے کہ سلام دا جواب بھی نہیں دینا سزائیں بھی اسلام دے اندر انسان دے فائدے دے واسطے نے جنہ سمجھ لیا کہ اے اسلام دی سزا ساڈی کامیابی واسطے وے اوہی صحابہ بن گئے نے غلطی ہو گئی ہے عورت کولوں تے کہندی ہے اللہ دے رسول میرے کولوں غلطی ہو گئی ہے میرے تے حد لا کے مینوں پاک کر دے ہو اللہ دے رسول نے او دے تے حد لائیے انہوں مار کے پتھر تے انہوں مار دیتا گیا ہے خالد ابن ولید کہندے نے کہ فلانی ڈنگڑیے اے زنا والا خون ساڑے تے پانی ہے پئی اللہ دے رسول فرماندے نے خالد اے دے تے اعتراض نہ کرو رب نے اے دی توبہ قبول کر لئیے اگر او توبہ مدینے دے 17 بندیاں تے تقسیم کیتی جائے رب ساریاں دی توبہ قبول فرما لے انہیں جان دے دیتی ہے اللہ واسطے کہ اللہ میرے کو غلطی ہو گئی ہے جان لے کے میرا گناہ مینوں معاف کر دے میرے ویرو اسی منہ نال بھی 2 جملے معاف نہیں کرا سکتے اللہ معاف کر دے ادھی 10 منٹ پہلا نہیں آ سکتے 3 بندے پیچھے رہ گئے نبی نے سوشل بائیکاٹ کرا دیتا ہے اخیر میرے نبی نے انہاں دیاں بیویاں تے بھی پابندیاں لا دتیاں نے کہ تساں اپنے خاندان دے نال گل نہیں کرنی تے ملاقات بھی نہیں کرنی لوگو اپنے ایمان تے نظر ثانی کرو صحابہ دا ایمان ویکھو انہاں نو کیوں اے اعزاز ملیا ہے بیویاں اے نہیں آکھیا کہ ساڑے ماں پیاؤ نے شادی جو کیتی ہے اسی محمد پچھے لگ کے اپنے گھر برباد نہیں کرنے خامد ناراض نہیں کرنے ساڑیاں شادیاں ہویاں نے محمد پچھے لگ کے ایسا بندے ناراض نہیں کرنے
جدوں میرے نبی دا پیغام گھراں وچ پہنچیا تے بیویاں کہن لگیاں کہ نبی دا فرمان آ گیا ہے، خامد تے تسی ساڈے ہے ہو، جس محمد نے تانوں ساڈے خامد بنن دی اجازت دتی ہے، اج اس محمد دا اعلان آ گیا کہ انہاں خامداں نال تساں گل وی نہیں کرنی، انہاں دے بسترے تے تساں نہیں جانا۔ انہاں بیویاں بھی بائی کاٹ کر دیتا ہے، دیوار تو اگر وہ گوانڈیاں دے کر چھاتی مار دینے تے اگوں انہاں ول ویندا بھی کوئی نہیں۔ اخیر انہاں نے اپنے آپ نو اندر بند کر کے تے رونا شروع کر دیتا ہے، رب کولوں معافیاں مانگ دینے، ساڈے کولوں غلطی ہو گئی ہے، نبی دی نافرمانی ہو گئی ہے، نبی دے فرمان تے اسی جہاد وچ نہیں گئے، اللہ سونیا سانو معاف کر دے۔ انہاں اے نہیں آکھیا ایڈا سخت نبی ہے، ایڈی سختی اسی اسلام نو چھڈ دینے، سانو اسلام ہی نہیں چاہیدا۔ انہاں اپنی غلطی من لئیے میرے ویرو، جڑا غلطی من لیندا ہے تر جاندا ہے۔ غلطی آدم کولوں بھی ہوئی سی تے غلطی شیطان کولوں بھی ہوئی سی، شیطان نے غلطی نہیں منی اڑ گیا ہے، آدم نے غلطی من لئیے تے دوبارہ پھر جنت وچ آ گیا ہے۔ اللہ فرماندے نے فمن تبع ہدایا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ اس واسطے میرے ویرو بڑی مہربانی ہے، او ویکھو کہ محمد نے کی سکھایا ہے۔ جدوں صحابہ نے اندر وڑ کے توبہ کیتی ہے تے اللہ تبارک و تعالیٰ نے انہاں دے توبہ نو قبول فرما لیا ہے، پھر محمد نے انہاں دا عذر من لیا کہ واقعی رب نے توبہ قبول کر لئی ہے۔ سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ میدان جہاد دے اندر نے، اللہ دے رسول فرماندے نے اوے ساتھیوں مینوں سعد بن ربیع نظر نہیں آ رہا، پتہ تے کرو کہ سعد بن ربیع کتھے وے۔ ساتھی تلاش وچ جاندے نے تے نبی فرماندے نے جتھے مل جائے میں محمد دا سعد بن ربیع نو سلام آکھیا جے۔ تلاش کرنے والا ساتھی جاندا ہے، تلاش کرنے والا ساتھی جاندا ہے، دیکھدا ہے کہ سعد ابن ربیع نو 70 زخم آئے ہوئے نے تلواراں تے نیزیاں دے۔ سعد ابن ربیع خون دے اندر لتھ پت جان لباں دے، صحابی سلام کہندا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا۔ سعد ابن ربیع کہندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو میرا بھی سلام کہہ دینا۔ آخری میرے سانس نے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو میرا بھی سلام کہہ دینا، تے کہنا سونیا میں بے وفائی نہیں کیتی، میں تیرے نال وفا کیتی تیرے فرمان تے لبیک کہندیاں ہویاں، دیکھ لا میرا پیغام سلام دا کہہ دینا۔ میرے نبی تک سلام پہنچ گیا ہے، سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ دا ادھروں نبی تک سلام پہنچتا ہے، ادھروں روح پرواز ہو جاندی ہے۔ اس بات اللہ فرماندے نے ان اللہ اشترا من المومنین انفسہم، میں مومنہ کولوں انہاں دیاں جاناں بھی خرید لیاں نے تے انہاں دے مال بھی خرید لینے۔ اللہ دے پیارے پیغمبر محمد رسول اللہ دا چچا امیر حمزہ شہید ہوندا ہے میدان احد دے اندر، واشی نے قتل کر دیتا ہے۔ لیکن ایک وقت آندا ہے میرے ویرو ذرا توجہ فرمایا جے فرمان رحمان نو منن دا مقام کیے جویں محمد نے منے آئے اویں منن دا حق ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے معاف کر دینا چاہیے، معاف رب فرماندہ ہے معاف کر دینا چاہیے۔ کنا پیارا چاچا ہے امیر حمزہ اسد اللہ، اللہ دا شیر ہے۔ امیر حمزہ دیاں بڑیاں قربانیاں نے اسلام دے اندر، جدوں شہید ہو جاندے نے میرے نبی کریم بڑا ہی روندے نے، بڑا ہی غم کردے نے، لیکن جدوں واشی سامنے آندا ہے تے رب دے پیغمبر رب دے حکم دے مطابق انہوں معاف کر دیں، نال اے کہندے نے کہ اے واشی
ایک گل میری یاد رکھ لے، تو میرے سامنے نہ آویا کر، مینوں چاچے دی محبت غالب آ جاندی ہے، کدھرے ایسا نہ ہووے کہ میں معاف کرن دے بعد پھر تیرے تے حملہ کرا دیواں، اس واسطے میرے سامنے نہ آویا کر، کیونکہ اللہ دا قانون ہے کہ معاف کرن دے بعد دوبارہ پھر کسے تے ظلم زیادتی نہیں کرنی، میرے کولوں کدھرے رب دی نافرمانی نہ ہو جائے، تو میرے سامنے نہ آویا کر۔ جدوں واشی آ کے معافی مانگدا ہے تے میرے محمد اپنے چچا میر حمزہ دے قاتل واشی نو بھی معاف کر دیندے نے۔ میرے ویرو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے تڑپاں محبتاں جذبے داستاناں شہادتاں دیاں کیسیاں نے، وہ مرد تے مرد نے، عورتاں دیاں بے مثال شہادتاں نے۔ حضرات سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ دا بھی واقعہ سنیا ہے، عبداللہ بن جاش رضی اللہ تعالیٰ عنہ دونوں ہی دعا کر دینے پہ، دعا ہی کی کر دینے، اللہ ساڑی دعا قبول کر لے، تیرے راہ وچ ٹکڑے ٹکڑے ہو جائیے، ریزہ ریزہ ہو جائیے، اڑ جائیے ہوا دے اندر، تو کل قیامت نو پوچھے تے کہیے جڑا جسم دتا سہی تیرے راہ وچ ہی لٹا کے آ گیا۔ ایک صحابی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا کہندا ہے میں میدان جہاد دے اندر جانا ہے تے دعا کردا ہے، میدان جہاد دے اندر آ جاندا ہے، بیٹا بھی شہید ہو جاندا ہے، توجہ فرمائیے، عورت پیچھے آ جاندی ہے، خامد فوت ہو جاندا ہے، بھائی فوت ہو جاندا ہے، بیٹا بھی شہید ہو جاندا ہے، اونٹ تے رکھ کے تے لاش واپس لجانا چاندی ہے عورت، مدینے دی طرف جدوں اونٹ نو چلاندی ہے تے مدینے دی طرف اونٹ نہیں چلدا، اونٹ واپس آندا ہے۔ میرے ویرو صحابہ نو مقام کیوں ملیا ہے؟ میرے نبی دے کول اے واقعہ آیا کہ فلاں فلاں بندہ شہید ہو گیا ہے، فلاں عورت او اپنیاں میتاں اونٹ تے رکھ کے واپس لجانا چاہندی ہے تے اونٹ مدینے دی طرف واپس لے کے نہیں جاندا۔ میرے نبی بلاندے نے کہندے نے میری گل سنو، اینے جدوں گھروں نکلے آئے کوئی دعا کیتی سی؟ انہیں کوئی دعا کی تھی؟ انہیں کوئی دعا کیتی ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پوچھیا تے کہندے نے انہیں دعا کیتی سے گھروں نکلن لگیا، اے اللہ سونیا مینوں اس گھر وچ واپس نہ لیاویں، میں رب دے راہ وچ چلاں تے میری شہادت قبول فرما لئی۔ نبی فرماتے نے جدوں انہیں دعا کیتی ہے تے رب نے او دی دعا قبول فرما لئی ہے، اس واسطے ہن دی میت مدینے نہیں جا سکتی، وہ ایتھے ہی دفن ہوئے گا۔ میرے ویرو صحابہ او صحابہ نے جنہاں نے محمد نال لگ کے تے رب نال اپنے وعدے پورے کیتے نے، من اوفا بے عہدہ ہی، اللہ فرماندے نے جنہاں میرے نال اپنے وعدے پورے کیتے نے میں رب بھی انہاں نال اپنے وعدے پورے فرما دیتے نے، انہاں نو جنتاں تا فرما دیتیاں نے۔ ایمان والے او لوگ نے، اسی بھی دعوے کرنے ایمان دے، احد دے اندر 70 شہید ہوئے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے، اس میدان احد دے اندر حضرات سارے میرے نبی نے اس تے ہی دفن کیتے نے۔ ساڈا کوئی عام مر جائے اسی رو رو کے پٹ پٹ کے مر جانے ہیں، جی نانکے لے جانا ہے، داد کے لے جانا ہے، پچھے لے جانا ہے، اوتھے لے جانا ہے۔ ایک شہید ہو گیا تے انہوں اسی روندے رہنے ہیں ساری عمر بدلے تے انتقام لین واسطے۔ وہ لوگ صبر کر دے سن، کنیاں کو شہیداں نو روواں گے، کنیاں کو دے ماتم کران گے، کنیاں کو دے کل ساتے تے 40ویں کران گے، کنیاں کو دیاں چھٹیاں کران گے۔ حضرات بدر وچ بھی شہید ہوئے نے کہ نہیں ہوئے؟ احد وچ شہید
شہید ہوئے نے کہ نہیں ہوئے، جنگ موتا وچ شہید ہوئے نے کہ نہیں ہوئے، کتنے صحابہ نے نبی کریم دے جڑے جنگاں وچ شہید ہوئے نے، راستیاں وچ شہید ہوئے نے۔ تساں پچھلے جمعے سنیا عمر فاروق نبی دا سسر مدینے مسجد دے محراب وچ نماز پڑھاندیاں شہید کر دیتا گیا ہے۔ نبی دا سسر امیر المومنین ہے، نبی دا داماد عثمان ذوالنورین دورہ داماد ہے، اے بھی مدینے دے اندر گھر دے وچ بند کر کے شہید کر دیتا گیا ہے۔ میں کربلا دے شہیداں دا انکار نہیں کردا، جویں او شہید نے ایویں داماد ذوالنورین بھی شہید ہے، ایویں نبی کریم دے سسر عمر فاروق بھی شہید نے، انہاں دے بھی نام لے کے محمد نے انہاں نو شہید آکھے آئے وے۔ احد پہاڑ تے کھڑیاں ہو کے نبی بشارت دیتی ہے، جدوں نبی نے شہادت دی بشارت دے دیتی ہے، جڑا انہاں دے معاملے وچ ہن شک کردا ہے وہ محمد تے اتے شک کردا ہے، جیڑا محمد تے شک کردا ہے اور رب تے بھی شک کردا ہے۔ ایدہ مطلب ہے رب نو بھی پتہ نہیں لگا کہ جیڑا محمد انہاں نو شہید کہندا پیا، جنتی کہندا پیا، وہ ایویں کہندا پیا، رب تے گارنٹیاں دیندا میرا نبی میری مرضی دے بغیر بولدا نہیں۔ تے نبی دے متعلق تے کوئی گل کہہ سکو گے جی پتہ نہیں لگا؟ کئی منافق دھوکھا دے جاندے سن تے نبی نو پتا نہیں سی لگدا۔ میں پوچھنا کیا رب نو بھی پتا نہیں سی جس رب نے نبوت عطا فرمائی ہے کہ اس محمد نے منافقاں نو جنتی کہہ دینا ہے، بے ایماناں نو جنتی کہہ دینا ہے؟ اللہ فرماتا ہے میرے نبی میں مبشر نذیر بنا کے بھیجیا ہے، جنوں نبی جنتی کہہ دے کدی جہنمی نہیں ہو سکتا، جنوں جہنمی کہہ دے ہو کدی جنتی۔ آج کئی ظالم کہہ دینے امیر معاویہ باغی گروہ سی تے نبی نے کیا سی یا عمار تقتل کا فیعت الباغیہ، اے عمار تینوں باغی گروہ قتل کرے گا، تقتل کا فیعت الباغیہ، اے عمار تینوں باغی گروہ قتل کرے گا۔ میں پوچھنا کیدا باغی آکھیا ہے؟ اے اندنے معاویہ باغی، انا للہ و انا الیہ راجعون۔ عمار نو قتل کرنے والے عمار بن یاسر نو معاویہ دے ساتھی نے، اے گروہ نہیں میرے ویرو بالکل جھوٹ ہے، بکواس ہے۔ اے ہوئی سبائی گروہ ہیں جنہاں نے حضرت عمر نو عثمان نو آخر انہاں نے علی نو بھی قتل کیتا ہے۔ حسن و حسین دے قتل دے اندر بھی اے ہوئی نے، حسن دے قتل دے اندر زہر دلان وچ بھی اے ہوئی نے بی بی کولوں کدی حسن دا انہاں نا کیوں نہیں لیا؟ حسن نے 6 مہینے دے بعد اپنی خلافت معاویہ نو دیتی ہے کہ نہیں دیتی؟ حسین تے حسن دونوں نے بیعت کیتی ہے کہ نہیں؟ اے جو کہندے نے کہ معاویہ باغی ہے، اے دے گروہ نے قتل کیتا سی عمار بن یاسر نو۔ اگر اے معاویہ تے لاؤ گے باغی گروہ کبو گے اور انہاں نو مسلمانہ ایمانداراں چو کڈو گے تے پھر حسن حسین تے انہاں تے ہاتھ تے بیعت پہ کر دینے، انہاں نو خلافت دین دینے پہ تو آٹے اے جملے کہن دا کوئی وزن ہے بے؟ پھر انہاں باغیاں نو حکومت دیتی ہے نا حسن حسین نے، انہاں دے ہاتھ تے بیعت کیتی ہے نا، انہاں نو امیر المومنین منیا نا، تے تیرے معصوم امامہ نے معاویہ نو امام منیا، تو انہوں امام کیوں نہیں مانتا؟ میں یہی دعوت فکر دیاں گا میرے بھائی، حب علی دے اندر بغض معاویہ سامنے آ رہا ہے، حب علی اندر بغض معاویہ سامنے آ رہا ہے۔ اس واسطے او قاتل او آپ لوگ نے عبداللہ بن سبا یہودی دی نسل دے لوگ نے جڑے ادھر ادھری بچے دے شامل ہو گئے نے، تو جو بھی ایماندار اللہ دی رضا دی خاطر جس حالت دے اندر شہید ہوتا ہے، اللہ تعالیٰ او دے گناہ معاف فرماندے نے، اللہ تعالیٰ انہوں جنت عطا فرماندے نے۔ بہت ظلم ہے ساڑھے اس ملک دے اندر،
ہر گروہ ہر پارٹی ہر مرن والے نو شہید کہندی ہے۔ ناکے تے پولیس والا لوکاں دیاں جیباں چو پیسے نکلواندا ماریا جائے وہ بھی شہید ہے۔ فوجی بھی شہید ہے جڑا کسے بھی انداز وچ ماریا جائے۔ شہادت واسطے سب تو پہلا شرط کلمہ محمد رسول اللہ دا پڑھنا، پھر شرک نہ کرنا، بدعت نہ کرنا، نماز دا 5 گانا پابند ہونا، حرام نہ کھانا۔ ہو سکتا ہے تواڈے دل وچ کوئی گل آوے کہ صحابی شہید ہو گیا، صحابی لوکا مبارک دیتی جی فلاں تے جنت چلا گیا، نبی نے فرمایا وہ جہنم وچ ہے۔ اچھا کیوں کی وجہ ہے؟ فلانے مال غنیمت وچ مال دے وچ چادر سی وہ کلا لے گیا سی، او چادر وچ دوجیاں دا بھی حصہ سی تے او دی وجہ تو او دے تے جہنم دی اگ بھڑک دیے پئی۔ اس واسطے دعا کرو اللہ تبارک و تعالیٰ او دے بھی گناہ معاف فرما دے۔ وہ جدا اپنا بھی حصہ ہے، سانجی چادر ایک لے گیا ہے، جہاد وچ شہید ہون دے باوجود جہنم دی اگ بھڑک دیے پئی۔ اسی پراواں دا رشتہ داراں دا کنیاں دا حق کنا کنا کھائی جانے ہاں تے پھر بھی اسی شہید ہی آکھی جانے ہاں اپنے آپ نو مرن والیاں نو۔ بے نماز مر جائے، مشرک مر جائے، بدعتی مر جائے، سود کھاندا مر جائے، حرام کھاندا مر جائے، سارے نو اسی جڑا ہے وہ شہید ہی آکھی جانے ہاں۔ بلکہ میں جو ایک دکان تے گیا تے آندا جی یہ کتاب لے جاؤ، کی ہے جی یہ دے وچ جننے عیسائی مرے نے نا فوج وچ انہاں دا ذکر ہے تے سارے شہید نے، غیر مسلم بھی شہید، لا حول ولا قوت الا باللہ۔ ہر پارٹی اپنے آپ نو کہندی ہے میرا مر گیا شہید، ووٹاں واسطے مر گیا وہ بھی شہید ہے، عمران خان واسطے، زرداری واسطے، نواز شریف واسطے، فضل الرحمان واسطے، پارٹیاں واسطے، جماعتاں واسطے، ووٹاں واسطے مرن والے نو بھی شہید آکھی جانے ہاں۔ مردہ ایتھے کیڑا ہے؟ سارے شہید ہی ہوندے نے۔ شہادت دی سب تو بڑی شرط کوئی دنیا دا لالچ نہ ہوئے۔ یہ پارٹیاں والے انو سارا اپنے ہی لالچ ہے، ووٹاں دا لالچ، اقتدار دا لالچ۔ مردے ووٹاں واسطے نے، مردے لیڈراں واسطے نے، مردے جماعتاں واسطے نے، کہندے شہید نے۔ شہید ہوئے جڑا اللہ دی رضا دی خاطر مرے، ایمان تے مرے، توحید تے مرے، نماز 5 گانا پڑھتا ہویا مرے، او شہید ہے، دوجا شہید نہیں۔ اللہ مینوں تانوں سب نو شہیداں دے مقام نو سمجھن دی توفیق عنایت فرمائے۔ کربلا دے بھی شہید نے، احد بدر دے، جنگ موتا دے بڑے شہید نے، جنہیں جو شہید نے اللہ دے راہ وچ جان والے، اللہ سب دیاں قربانیاں قبول و منظور فرمائے، اور سانوں بھی اللہ انہاں شہیداں دے رستے تے چلن دی توفیق عطا فرمائے۔ شہادت و اعزاز ہے، مقام ہے، مرتبہ ہے۔ میرے محمد بار بار اللہ کو شہادت مانگتے ہیں، اللہ میں تیرے راہ وچ شہید ہوواں، پھر زندہ ہوواں، پھر شہید ہوواں، پھر زندہ ہوواں، پھر شہید ہوواں، پھر زندہ ہوواں۔ اے شہادت دا مقام ہے، اے دی تمنا تے محمد بھی کردے چلے گئے۔ اللہ سانوں بھی اعزاز عطا فرمائے۔ آخر دعوانا الحمد